اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبه نستعین وهو خیر ناصر ومعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، قال امامنا ومقتدانا وامیر المؤمنین علی بن ابی طالب علیہ افضل الصلاۃ والسلام، کونا للظالم خصما وللمسلوم عونا۔ جمعہ ورس سے نن ورس منشی عالم بشریات دزرو ارمان زمانی مولا سر خواسته طول ناوان دزهراز وی مهدی دو عالم تا تازیات و تسلیات بشکو چا مولا یوری تاز ربیا دخدار شوالو ایوولا ساغا کسان چا دیر بدرده سرا و دیر ظلم سای زاب حکرلو مولا مون زیاد زخمی ویلی چا روایاتو که ده امام لقب ده چا داده شیعه و پلار شیعه بشی دی و داغ سے رسی کی اول معنوی پلور تا رسی گی از اکا مولا یا حق لری سلاندو بنکا صباحن و مسا سبیل مخوم بس شوڑم خود زدالتا کم روایتو سے خدمات کی معاس کرلو سے اشیاو تو را امتیاز چے دے اشیاو شناخت چے دے کون علی سالم اس خسما مونی علی علیہ السلام زاکڑی دی سے چی تا سالم دے کم شکل کے ویلے نہ دے دیاغا دشمن وگر سے گوئی ولیل مسلوم عونا دمو حسن سویا دمو حسین سویا آ دمو شیاو چچی تا مسلوم ویلے نہ دے اگا غیر مسلم ویلے نہ وی اگا کفار نہ ویلے نہ وی خوکا مسلوم دے شیاو تا ایما سوال نہ دے چا غصا مددگار وگر سے گوئی دا عظیم اجتماع دا ٹاٹے مارتا ہوا سمندر چا مرکزی بیس باندی نا رو تی دی مکویٹا دغو ایوول اس کسانو سرا بیوانوان شیانی وی لار بیوانوان دا سر نہایت ظلم وشولو انتہائی ظلم وشولو ٹھیک دے تو تا شیطوب جرم بریخی تا شیوخ دا تا جرم بریخی تا سا کلشنکو فاو تا سرا پستاو لاو خود دور بدرده سرا دور صفاکانا ظالمانا ترکی سرا تا زاب حکرل سا دا شهید خور دا جمله چوک بسنگ پویر کی سا آغا چکو سا آغا سرا پیاس نکتی دل و آغا سا تای مورور زاب حکرل خود تانه مگیلا نشتا ده تا فرزند یزیدی فرزند شمری فرزند ابن سیادی تو مغوی را در سبک زده کرده ده چه سجاد مولا کفی بازار کی اویلا چه ما پلار سی چنگی زلما کو صبرن صبرن ده سی ٹکه ده چه زی ویلی نشم تی برداشت نشکا چه ما پلار سی چنگی زب حق دلو صبرن دیر شدت سی زب حق دلو زتو سی تا دا آیال ویلام لا تهینو ولا تحزنو و انتم الاعلون ان کنتم مؤمنین چا زون کے سستی مارا والوئے حسن مارا والوئے غمجن ما کی گوئے اعلان تو سے دکتوری ہوئے تو سے سروری ہوئے خوشار دا دے چا ایمان اللہ باندے ایمان رسول اللہ باندے ایمان اہل بیت باندے قوی وسط ہوئے تو سے دکتوری ہوئے تو سے سروری ہوئے زبدا جملہ یوارے بیادتا ویام لکہ جنرل قاسم سلیمانی شہدات بوندی موینی وا چکلا 72 شہداؤ دا بعد دا علی مڑنے لور زینب دا شام بازار تراخ للا او بیا دا شام در بار کی ودر دلا ایوا جملہ ویری دے نندگو سلیمانو تا سی آیام چا دقی جملے کی آنگا انرژی دے چا آنگا انرژی وزینا موک آر سے قاتل شو آر سے وینہ تارشی شکست ایمو تاریخ کی ندے لکل ہے آنگا جملہ سے دے چا ورمان زینب دے یزید سرگو کے سرگی آشا والی چیو تو ملا کت قیدک وش اشعیک
ولا تمحو سکرنا. یزید سورہ د تکاتوی استعمال کا چورا کوشش کواشی وے کا خو یاد وستا دلیل الشینب اللہ نے قسم دے چ جھنڈا بس شام کے دا حسین دتا لگاؤں. لبیک یا حسین، لبیک یا حسین، ایہاد منا ذلہ، ایہاد منا ذلہ. اتوالا سنا وہ چاد کوئی اے ہاد منا ذلہ، یزیدیت یزیدیت، حسینیت حسینیت، نعرہ حیدری. زبد عمل جملہ ہم فرزند مقاومت سید المقاومہ حسن رسول اللہ جملہ عبادت ویم. اے تکفیری نظام، اے داعش، اے القاعدہ، اے طالبانیزم، اے تکفیر نظام، اے فرزند نامشروع اسرائیل، اے فرزند نامشروع امریکہ، اے فرزند نامشروع آل سعود، چورا تکفیر آنوئے یوں زہر اٹول شوئے سو چورا تکات استعمال شوئے استعمال کوئے سید المقاومہ حسن رسول اللہ جملہ سو دہ حیدر کرار داغا فرزند ہوندی سو لکہ چنگے شام کی مشکل سو ہوڑا لو چورا کش جنڈا دے پاکستان کی بالگی کی، یورپ کی بالگی کی، امریکی کی بالگی کی، چو چورا کوشش کا آشوئے پل کوشش وکوئے تو سے چکو سرا، تو سے سب ہی سرا، تو سے قتل عام سرا، مو حسین حسین سرا داغ جنڈا بو ٹولے دنیا کی ملک ہو انشاءاللہ. افسوس افسوس دے اخ وزیر اعظم بوندے مسمت دے اخ وزیر اعظم بوندے دا کمی خلیص را چو تا ریاست مدینہ تک استعمال کرے دے تو تا شیم آنی ہو تو بوندے افسوس وی تو بوندے مسمت وی عمران خان چو دا گی خلیص را آئین داد پارا ریاست مدینہ تک ما استعمال آوا تو سے پیغمبر نما دیرا باندھا لگی گی تا دے خمینی نما استعمال کا دیر جرم دو اکرانو ظلم دو اکرالو زیادہیں دو اکرالو در نیوزیلینڈ وزیر اعظم کرسچن عیسائی خزی نسلا کا چاہ دا بلاس وشی اگا شہدو دا ویسی اگا غریقی سے نسی تا جان دا مسلمان نے آئے ریاست مدینہ ٹکے اس نے ملاوے. افسوس دیتا ہوتا شر من الیہود ون نصارا یہودیانونا عیسائیانونا حتی ہندوستان نہ ہم اتو بات کردارو سنن تو آدھا کرلو. خوشا دکلیٹا.